ہن اللہ سیاں اتھو تے میں کو جیل چنگی وی پئی میں کو جیل چ سٹ میری عزت بچ وے سی تیرے نافرمانی تو تے میں بچ وے ساں اللہ سیاں وت وی میں پیادا الا تصرف عنی کیدہن اصب الیہن واکم من الجاہلین اے اللہ انہاں دے مکر میرے تو پھیر دے اللہ انہاں دے رخ میرے تو موڑ دے اللہ انہاں کو میں کو انہاں کو بچا کے اللہ اگر اللہ سیاں میں بھی کھاندا پیندا آخر انسان آخر میں بھی تو تیرا بندہ پیا کتھے انج نہ ہوے تو انہاں دے ولا کے چاہ کہ میں تیرے حکم دیا بھی نہ فرمانیاں نہ کرواواں اے اللہ تو مہربانی چکار ایکو میرے کو پھیرا میں کو جیل چنگی ہوئی اللہ فرماندے فاستجاب لہو اساں ڈھیل بھی نہ کسی کہ نہ سے لئی اساں فوراً یوسف دی دعا قبول چکی تھی جہل علی دعا سچا کہ یوسف کو جیل چلائی گئے ہیں پہ ویکھو تو صحیح میرا یوسف کتھے آئی پیا کتھے وسدا رہے کتھے وکدا رہے کتھے جوانیاں چڑھائے پیا کتھے ہٹ کے اج جیلچ پیا ویندا ہے تے جیلاں چ ون کے آرام تے نہیں بیٹھا وت وی خدا دی توحید بیٹھا سنیندا ہے پیا اوے لوگو گل سنو مشکل کشا کلا نے حاجت روا ہی کلا نے غیب دان ہی کلا نے نفع نقصان دا مالک ہی کلا نے بگڑیاں بڑاون والا ہی کلا نے دھیاں پتر دیون والا ہی کلا نے عزت ذلت دا مالک ہی کلا نے اے غریب امیر تے نہیں رکھے اللہ دے دربار جو بندہ مقبول ہے پیا جڑا بندہ توحید دے اوتے قائم رہ گیا ہے پیا ویکھو سی اتنی مصیبتاں ہیں غلط کام ول وت بھی نہیں پھرے اتنے تکلیفاں پیاں دیاں اتنے دکھ پیاں دین پیو کول بھی جدائی ہوندی پئی منڈیاں چ وکدے بھی پائے پائے گھر والی جتھے راندی پئی خدمت ہی کرے دی رہ گئی پئی وت ہٹ کے وہ بھی غلط کام دے اوتے پئی رہندی لیکن وت وی دے اللہ میں کو جیل تا پسند ہے وت وی جیل چ راندے رہ گئے پائے اللہ رب العزت مسئلہ سمجھا دیتے پیو بھی زندہ بیٹھا ہے پیا ایتھے یوسف بھی زندہ بیٹھا ہے پیا پیو وقت نبی یعقوب علیہ السلام لیکن پتر دا پتہ کونی دو کتھے پیا پتر ایتھے کنواں چ پایا تے یعقوب کو پتہ کوئی نہیں پتر کو قافلے والے لئی ویندن تے پیو کو پتہ کوئی نہیں پتر منڈیاں چ وکدا پایا تے پیو کو پتہ کوئی نہیں ایتھے مصر وچ شہر وچ پلدا پایا تے پیو کو پتہ کوئی نہیں پتر نالے دے منصوبے پیاں بنیندیاں رنا تے پیو کو پتہ کوئی نہیں پتر ایتھے جیل وچ پیا ویندے تے پیو کو پتہ کوئی نہیں جیل وچ بیٹھ کے خدا دی توحید بیٹھا بیان کرے دے تاں بھی پتہ کوئی نہیں پتر جیل وچ اللہ کڈوا کے تے وت بادشاہ پیا بنے دے تاں بھی پیو کو پتہ کوئی نہیں وت ہٹ کے بھرا ہوئے ہٹ کے تے روٹیاں بھی وت دانا دے مطالبے بھی کرن گئے کھڑن تے پتراں کو وت بھی بھراواں کو بھی پتہ کوئی نہیں پیو کو بھی پتہ کوئی نہیں اللہ رب العزت مسئلہ سمجھایا او دنیا والے عالم الغیب مایا اور کوئی عالم الغیب نہیں دوجے نمبر دے تے ہر جگہ تے حاضر ناظر بھی مایا اور کوئی حاضر ناظر نہیں اگر کوئی حاضر ناظر ہوندا تے میرے نبی ہوے نا جتنی مخلوق میں پیدا کیتے ہیں پیاں نوری پیدا کیتے بھی ناری پیدا کیتے بھی بشری پیدا کیتے بھی ساری مخلوق جو افضل مخلوق بشر پے ساری بشراں جو افضل پیغمبر ہیں پے میرے پیغمبر سب تو زیادہ محبوب ہیں پے جڑے معصوم ہیں پے جنہاں کول نکے تو نکا گناہ بھی نہیں ہو سکدا جد میں اپنے نبیاں کو بھی رویندا رہ گیا یوسف دا پیو رو رو کے 40 سال دی عمر گزاری بیٹھا ہے پیا اکھاں دی بھی نہیں بھی دتی بیٹھا ہے وت بھی اللہ دی رحمت نال امیدوار بیٹھا ہے پیا میرے کو پتہ ہے دو زندہ رہی ہوں تو یوسف اللہ ملا ضرور دے سی روندا تاں ودا ہے تو پتہ نہیں زندگی مل سا بھی صحیح یا نہ مل سے